ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا بل احياء عند ربهم يرزقون آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر غم مغرق خذ يدي ساحلنا أشكالنا امداد کن از رنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملارا رہنما بگرداب بلا افتاد کشتی مدد کن یا معین الدین چشتی یا مجدد الفسانی غوث اعظم پیر ما مالک ملک ولایت صاحب تدبیر ما یا الہی کھول دے عرفان سے سینہ میرا شیخ نور الدین میرے دل ربا کے واسطے یا قبلہ عالم شاہ لاسانی شیئن اللہ یا قبلہ عالم شیر ربانی شیئن اللہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ ذوق شوق محبت وجدان دے نال درود پاک پڑھو جنی محبت انی اونچی آواز آئے الصلاۃ والسلام علیکہ یا سید الاولین والآخرین یا قائد الغر المحجلین یا محبوبہ رب العالمین یا خاتم الانبیاء والمرسلین۔ میرے نہایت واجب الاحترام علماء کرام اور حاضرین و سامعین ذوی الاحتشام، اسلامی تقویم دا اے ماہ مبارک شوال المکرم دے نام نال مشہور ہے۔ تاریخ اسلام دے بڑے بڑے اہم واقعات اور غزوات اور مشاہدات اس ماہ مبارک وچ رونما ہوئے۔ انہاں وچ غزوہ احد دا جنگ احد دا مقام بڑا اہم ہے اور بلند و بالا ہے۔ اس جنگ دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بڑے محبوب اور جان نثار چچا جان ام محترم حضرت امیر حمزہ بن عبد المطلب بن ہاشم رضی اللہ تعالی عنہ نے جام شہادت نوش کیتا اور بڑی دلیری بہادری پامردی عظیمت اور استقامت دی داستان رقم کی تھی۔ میں خراج تحسین پیش کرنا اہل سنت و جماعت دے ممتاز عالم دین فخر السادات حضور قبلہ پیر سید محمد شاہد نعیم قادری نقشبندی دامت برکاتہم العالیہ نو اور اس مسجد دی انتظامیہ نو تمام اہل محلہ نو جنہیں بھی لوگ دور و نزدیک تو چل کے انہوں آ کے آباد کر دینے انہاں ساریاں عاشقاں نو سرکار دے غلاماں نو
کہ وہ تقریباً صحابہ کرام اور اہل بیت اطہار رضی اللہ تعالی عنہم اجمعین دے تمام دن بڑی محبت، ارادت، عقیدت، مودت دے نال منان دی بھرپور کوشش کرتے ہیں۔ بہت سارے دنوں وچ میرے جیسے کم آیا انسان نو بھی دعوت دیتی جاتی ہے، اور میں بھی اتنے آ کے دین اور عقیدے دی خدمت دا شرف حاصل کرنا۔ اللہ تعالیٰ اس مسجد نو رہندی دنیا تک شاد اور آباد فرمائے، اور قبلہ شاہ صاحب دامت برکاتہم العالیہ دا سایہ اس سارے علاقے اتے دراز فرمائے۔ آپ دا وجود مسعود اس علاقے واسطے اللہ دا فضل ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دا انعام ہے، اور انہوں دے نال ساتھی اس جامعہ دے مدرسین جناب مولانا محمد ظہیر صاحب، جناب مولانا محمد احمد صاحب، اور ساڑے بڑے عظیم ساتھی مذہبی رہنما جناب مجاہد علی نقشبندی مجددی سیفی صاحب، یہ سب درجہ بدرجہ موجود نے۔ اور آج بڑی خوش نصیبی ہے کہ تحریک لبیک پاکستان دے لیڈر تحصیل ظفروال دے حوالے نال میرے برادر مکرم، برادر عزیز مولانا محمد سجاد قادری رضوی فیض یاب آستانہ عالیہ سمندری شریف دامت برکاتہم العالیہ بھی رونق افروز نے، اور فخر ثنا خانان مصطفیٰ جناب حافظ محمد مقبول احمد نقشبندی مجددی علی پوری دامت برکاتہم العالیہ بھی تشریف فرما ہے۔ اللہ سب دا جذبہ اپنی بارگاہ قبول و منظور فرمائے۔ یہ چند تمہیدی اور ضروری کلمات سن جنہ دا ادا کرنا دنیا دے معاملات، اخلاقیات اور دل دے اخلاص دا تقاضا ہے، کیونکہ انہاں دوستاں دی برکت نال ہی ساڈیاں محفلاں دے اندر نکھار پیدا ہوندا ہے، بہار پیدا ہوندی ہے۔ اللہ سب نو خوش رکھے، سب نو سلامت رکھے۔ حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ اے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے چچا جان بھی نے اور رضائی بھائی بھی نے اور ہم عمر نے۔ انہاں دونوں ہستیاں نے حضرت سیدہ ام ایمن رضی اللہ تعالی عنہا دا دودھ مبارک، شیر مبارک نوش کیتا ہے۔ اس رضاعت دی وجہ نال اے رضائی بھائی نے، تو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال انہاں دا دوہرا رشتہ ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام انہاں دے نال بہت زیادہ محبت کرتے سن، اور یہ بھی ہر وقت نبی کریم صلی اللہ علیہ وسلم دی محبت اور غیرت دے نال مالا مال رہندے سن، سرشار رہندے سن، اور یہ محبت اور غیرت ہی انہاں دے قبول اسلام دا سبب بنی ہے۔ مشہور تحقیق دے مطابق اعلان نبوت دے اپنے 5ویں سال، اعلان نبوت دے 5ویں سال انہوں نے کلمہ پڑھیا ہے اور حضور دی غلامی اختیار کی تھی۔
لیکن ایک اور تحقیق بھی یہ کہ اعلان نبوت دے دوسرے سال ہی انہوں نے کلمہ پڑھ لیا، وہ بھی دلائل موجود نے۔ انہوں دے کلمے دا سبب قبول اسلام دی وجہ یہ بڑا مشہور واقعہ ہے جنہوں سیرت نگاراں نے بیان کیتا ہے۔ یہ شکار تے گئے سن، واپس آئے تے انہاں دی کنیز نے دسیا کہ جناب اج ابو جہل نے تواڈے بھتیجے دے نال بڑی بدتمیزی کیتی ہے اور آپ نو بڑا تنگ کیتا ہے۔ یہ فوراً حرم کعبہ دے اندر پہنچے اور جا کے ابو جہل دے سر تے اپنی کمان ماری اور انہوں زخمی کر دیتا اور فرمایا خبردار آئندہ تنوں جرت نہیں ہونی چاہیے، تو کی سمجھنا کہ انہوں دا کوئی مددگار نہیں، انہوں دا کوئی جانسار نہیں۔ لوگوں نے یہ سارا معاملہ چھڑوایا، آپ گھر آئے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نال ملاقات کی تھی اور ساری گل بات کی تھی کہ جناب میں تہاڈا انتقام لے کے آیا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا چچا جان مینوں تہاڈے اس رویے نال اونی خوشی نہیں ہوئی جنی خوشی مینوں تہاڈے کلمے نال نصیب ہونی ہے۔ تسی کلمہ پڑھ کے اللہ دی وحدانیت نو تسلیم کر دے اور میری رسالت و ختم نبوت نو سلام کر دے، مینوں زیادہ خوشی نصیب ہونی سی۔ میں دنیا تے انتقام دا ماحول پیدا کرنے واسطے نہیں آیا، میں سراپا رحمت بن کے آیا۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے دل اتے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کلمات اثر کر گئے، انہاں دی زبان اتے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ جاری ہو گیا اور انہاں دے قبول اسلام تو 2 دن بعد یا 3 دن بعد حضرت سیدنا عمر بن خطاب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ بھی مسلمان ہو گئے۔ تو اللہ تعالیٰ نے اسلام نو مکہ مکرمہ دے اے 2 شیر عطا فرمائے۔ حضرت عمر فاروق دی کنیت ابو حفص اور حفص شیر نو کیا جاندہ ہے، یعنی شیر دا باپ، اور حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نو اسد اللہ و رسول ہی کیا جاندہ ہے۔ اے اللہ دا بھی شیر ہے، اللہ دے رسول دا بھی شیر ہے۔ تو اللہ نے اے 2 شیر اسلام دے مکہ مکرمہ دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم نو عطا فرمائے، جدے نال ایک دم انقلاب پیدا ہو گیا۔ صحابہ کرام نے 2 لائنہ بنائیاں، یہ دوویں انہاں لائنہ دی قیادت کرن لگے اور سارے اللہ دا ذکر کردے کردے بیت اللہ شریف دے اندر داخل ہو گئے۔ کسے بندے دے اندر جرت پیدا نہ ہوئی کہ انہاں دا رستہ روک سکے۔ تو دوستان گرامی، پھر اس تو بعد حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ قدم قدم تے شم رسالت دے محافظ بن گئے۔ وقت گزردا گیا، ہجرت دا وقت آیا، حضور دے حکم نال انہاں نے ہجرت فرمائی۔ گھر بار کنبہ قبیلہ خاندان ہر چیز چھڑ کے
نبی کریم صلی اللہ علیہ وسلم دے حکم دے مطابق مدینہ منورہ حاضر ہو، باقی صحابہ کرام بھی مدینہ منورہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ریاست مدینہ قائم فرمائی، اور ریاست مدینہ دی حفاظت واسطے جڑا لشکر اسلام تیار کیتا او دی سربراہی آپ نے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نو عطا فرمائی، یعنی آپ نو آرمی چیف بنایا، لشکر اسلام دا سربراہ بنایا، اور کچھ سرایا دی قیادت عطا فرمائی، اور کچھ غزوات اور سرایا دے اندر علمداری دا فریضہ عطا فرمایا۔ چنانچہ تمام سیرت دیاں کتاباں تاریخ دیاں کتاباں لکھیا ہے کہ غزوہ بدر وچ آپ دا کی کمال سی اور غزوہ احد وچ آپ دا کی کمال سی۔ آپ دا کمال سیرت نگاراں نے مورخاں نے سنہری حروف دے نال لکھیا ہے، اور اہل اسلام اج بھی ممبراں ہوتے اللہ تے دے رسول دے اس شعر نو سلام نیاز پیش کردے نے۔ یہ محفل بھی اسی سلسلے دی ایک کڑی ہے۔ جنگ بدر دے اندر کفار مکہ دے 3 نامی گرامی جنگجو باہر آئے، عتبہ، شیبہ، ولید بن عتبہ۔ یہ عتبہ کون ہے؟ یہ ابو سفیان دا سسر ہے۔ ادو انہوں نے کلمہ نہیں سی پڑھیا، بعد ابو سفیان نے کلمہ پڑھ لیا تے ساڑھے واسطے حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ بن گئے، ساڑھے واسطے قابل احترام ہو گئے، کیونکہ اسی جنوں بھی منیا ہے اپنی وجہ نال نہیں منیا، اللہ دے رسول دی وجہ نال منیا ہے۔ جنوں سمجھ آ رہی ہے محبت نہ کہہ دے سبحان اللہ۔ لوگ اسلام وچ اپنی پسند ناپسند داخل کر دینے، اہل سنت و جماعت سواد اعظم سبیل المومنین نو اللہ نے شرف عطا فرمایا ہے کہ نہ ساڑی کوئی پسند ہے نہ ناپسند ہے، ساڑا جینا بھی سرکار واسطے، ساڑا مرنا بھی سرکار واسطے۔ سبحان اللہ، کیا بات۔ جنہوں سرکار نے قبول کیتا اسی انہوں قبول کیوں نہ کریے، جدے ہوتے رب راضی ہو گیا اسی ہوتے راضی کیوں نہ ہوئیے۔ تو دوستان گرامی اے ادوں دی گل ہے جدوں او مسلمان نہیں سی ہوئے۔ تو بہرحال عتبہ دے مقابلے وچ حضرت امیر حمزہ نکلے، شیبہ دے مقابلے وچ حضرت عبیدہ بن حارث نکلے، یہ بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چچا حارث دے بیٹے، حضور دے چچا زاد بھائی عبیدہ یہ نکلے، اور ولید بن عتبہ جوان سی، او دے مقابلے وچ حضرت علی المرتضی شیر خدا مشکل کشا نکلے۔ صحابہ دے نام دی ذرا محبت نہ کہہ چھڑو سبحان اللہ، اہل بیت اطہار دے نام دی بھی ذرا اچھی کہہ چھڑو سبحان اللہ۔ ساڑھے سامنے جدہ بھی ذکر شروع ہو جائے اسی قربان ہو جانے ہیں۔ اللہ نے اہل سنت نو بڑا کھلا سینہ عطا فرمایا ہے، اس سینے وچ کسے دا بغض نہیں، کسے دا حسد نہیں، کسے دا اناد نہیں، اللہ نے اس سینے وچ محبت ہی محبت پیدا فرمائی ہے، مودت ہی مودت پیدا فرمائی ہے۔ اہل سنت کا ہے بیڑا پار، اصحاب حضور نجم ہے اور ناؤ ہے، عطرت رسول اللہ کی تم کو اور جنت سے کیا مطلب، او منکر دور ہو ہم رسول اللہ کے، جنت رسول اللہ کی، ہم رسول اللہ کے، جنت رسول اللہ کی صلی اللہ علیہ وسلم۔ تو حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نے ایک ہی وار وچ عتبہ دی گردن اڑا دیتی، اور مولا علی شیر خدا
مشکل کشا رضی اللہ تعالی عنہ نے بھی ایکو ہی وار وچ ولید بن عتبہ دی گردن اڑا دیتی، اور حضرت عبیدہ بن حارث بھی بڑے بہادر اور دلیر انسان سن رضی اللہ تعالی عنہ، انہوں دا مقابلہ ذرا لمبا ہویا، اور زخمی ہوئے حضرت علی پاک نے اور حضرت حمزہ پاک نے اگے ود کے انہوں دے دشمن دا بھی خاتمہ کر دیتا۔ اے محمدی شیر، اے تینے ہاشمی شہزادے میدان بدر دے اندر کامیاب، کامران اور سرخ روح ہو کے نکلے، خدا بھی راضی ہویا، سونا کملی والا مصطفیٰ بھی راضی ہویا۔ محبت نہ کہہ چھڑو سبحان اللہ۔ تے پھر آنن فانن جنگ بدر دے اندر صحابہ کرام نے ایسی مردانگی دا اور استقامت دا مظاہرہ کیتا کہ تھوڑے جے وقت وچ کفار مکہ دا لشکر بیڑاں اور گدڑاں دی طرح دوڑ گیا، میدان چھڑ گیا۔ اللہ نے اس جنگ وچ صحابہ اکرام دی امداد اور نصرت واسطے آسمان تو فرشتے نازل فرمائے۔ دوستان گرامی، 70 صنادید قریش، مکہ دے 70 بڑے بڑے سردار جنگ بدر دے اندر واصل جہنم ہوئے۔ مکہ مکرمہ دے ہر گھر وچ کوہرام بچ گیا۔ لوکاں نے قسماں چکیاں اونی دیر تک آرام نہیں کران گے جنی دیر تک میدان بدر دا اسی انتقام نہ لواں گے۔ ٹھیک ایک سال تو بعد 3000 دا لشکر کفار لے کے ابو سفیان مدینہ منورہ ہوتے حملہ آور ہویا۔ میدان احد دے اندر انہیں ڈیرے لائے۔ اس ویلے انہاں دی عیاشی، سرکشی دا کی عالم سی، شراباں چل رہی نے، گوشت اڑ رہے نے، گانے بجانے، ڈھول ڈمکے، نعرے، اسلام دی توہین، پیغمبر اسلام دی گستاخی، صحابہ کرام دا مذاق، اے سارے دے سارے معاملات میدان احد دے اندر چل رہے نے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بھی مشورہ کیتا، صحابہ کرام نو بلا کے آپ نے بھی مشورہ کیتا۔ آپ دی اپنی مرضی مبارک سی کہ اسی میدان احد وچ جا کے جنگ نہ کریے، بلکہ انہوں نے مدینہ منورہ تے حملہ آور ہون دا موقع دئیے، اور خود گلیاں وچ، بازاراں وچ، چوکاں وچ، گھراں دیاں چھتاں ہوتے انہاں دے نال جنگ کریے اور زیادہ تو زیادہ انہوں نے نقصان پہنچائیے۔ لیکن صحابہ کرام دی کثیر تعداد نے یہ مشورہ دیتا کہ یا رسول اللہ، اگر تہاڈا یہ حکم ہے کہ اس طرح جنگ کرنی ہے تو اسی حاضر ہاں، ساڈی کوئی رائے نہیں، ساڈا کوئی مشورہ نہیں، ساڈی کوئی مرضی نہیں، ساڈی رضا اللہ تو دے رسول دی رضا وچ ہے۔ اگر یہ تہاڈا حکم ہے اسی انہوں تسلیم کیتا ہے، تے جے تھوڑی بہت گنجائش ہے تے یا رسول اللہ ساڈی یہ مرضی ہے کہ اسی میدان احد وچ جا کے انہاں دا مقابلہ کریے۔ اور اے مشورہ دین والے زیادہ تر او لوگ سن جڑے میدان بدر وچ نہیں سی جا سکے، تے انہاں دے دل وچ حسرت سی، تے او دعاواں کردے سن، یا اللہ کدوں موقع آئے، جنگ آئے تے اسی بھی تیرے محبوب دے نام تو اپنیاں جانا قربان کریے۔ اچھا، نبی کریم صلی اللہ علیہ وسلم خاموش نے۔ ہون انہاں لوکاں دی ترجمانی حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نے بھی فرمائی۔ انہوں نے آکھا یا رسول اللہ میری بھی یہ مرضی ہے کہ اسی شہر دیاں گلیاں تے بازاراں وچ مقابلہ نہ کریے، بلکہ اسی میدان احد وچ نکل کے مقابلہ کریے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے
جدوں انہاں دی مرضی ویکھی تے پھر حضور نے فرمایا بالکل ٹھیک ہے، میں بھی تواڈے مطابق ہی فیصلہ کرنا۔ آپ اندر گئے اور نہایت جلال دے نال، شوکت اور سطوت دے نال آپ نے زرہ پہنی، ہاتھ چ تلوار پکڑی اور اپنے ہتھیار سنبھال کے مسجد نبوی سے تشریف لے آئے۔ ہن صحابہ نے آپ دا جاہو جلال دیکھیا، پھر پریشان ہو گئے، کہنے لگے یا رسول اللہ جویں تہاڈی مرضی ہے۔ آپ نے فرمایا اے اللہ دے نبی واسطے زیبا نہیں، اے اللہ دے نبی دی شان نہیں کہ ہتھیار پان تو بعد ہتھیار اتار دے۔ ہن جنگ احد وچ ہی میرا رب فیصلہ فرمائے گا۔ اچھی بولو ذرا محبت نہ سبحان اللہ۔ صحابہ دے اس گل تے اجماع ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم تو زیادہ بہادر، شجاع اور دلیر انسان اسی اپنی زندگی چ نہیں دیکھیا۔ حضور علیہ السلام جنگ دے دوران اگلیاں صفاں وچ ساریاں تو اگے ہو کے آپ جنگ کردے سن اور اپنے عظیم مجاہداں اور غازیاں دے حوصلے بڑھاندے سن۔ حضور تو زیادہ دلیر، حضور تو زیادہ بہادر، حضور تو زیادہ مرد کامل، مرد میدان اسی کسے نو نہیں دیکھیا۔ خود مولا علی شیر خدا مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ اسی صحابہ میدان جنگ وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سایہ رحمت وچ پناہ حاصل کردے رہے ہیں۔ آپ نے فرمایا میری شان ہی نہیں، ہن میں تلوار چک لیے، جنی دیر تک قتال نہ ہوئے گا، جہاد نہ ہوئے گا، جنگ نہیں ہوئے گی، اونی دیر تک میں تلوار بند نہیں کرنی، یہ میری شان دے خلاف ہے۔ محبت نہ ذرا کہہ چھڑو سبحان اللہ۔ 1000 بندہ لے کے باہر نکلے، میدان احد وچ پہنچے تے 300 بندہ 1000 وچوں بولو 300 بندہ یہ باہر نکل گیا۔ پوچھا تسی کتے چلے ہو؟ انہاں دا سردار عبداللہ بن ابی بن مسلول، یہ منافقاں دا سردار ہے۔ وہ کہنے لگا اسی تے سمجھے سی کہ تسی صلح صفائی واسطے آئے ہو، تسی تے جنگ کرن واسطے آئے ہو، تے اسی تے جنگ نہیں کر سکتے، لہٰذا اسی میدان چوں نکل لگے ہاں۔ انہیں اپنے 300 ساتھی جو کہ منافقین سن او نال لے تے مدینہ شریف وال نو چل پیا۔ اللہ نے فرمایا احد دا میدان اے لوگاں دے امتحان دا میدان ہے، حتی یمیز الخبیث من الطیب، اللہ نے خبیث وکھرے کر چھڑے نے تے پاک وکھرے کر چھڑے نے۔ وہ جڑے خبیث نے نا وہ نکل گئے نے، جڑے ناپاک نے وہ نکل گئے نے، اور جڑے پاک نے وہ میرے پاک محبوب دے نال برقرار رہے نے۔ تو دوستان گرامی اللہ نے منافقاں واسطے خبیث دا لفظ استعمال کیتا ہے اور صحابہ واسطے طیب دا لفظ استعمال کیتا ہے۔ فرق نظر آ رہا کہ نہیں آ رہا؟ اے تبری شریف نہیں، قرآن شریف ہے۔ میں کی پڑھیا تھوڑے سامنے؟ سارے بولو کی پڑھیا؟ قرآن شریف۔ حتی یمیز الخبیث من الطیب، اللہ نے خبیث وکھرے کر چھڑے نے اور اللہ نے طیب تے پاک وکھرے کر چھڑے نے۔ میں تہاڈی قسمت نو سلام پیش کرنا کہ اللہ نے تہانوں خبیثاں دی محبت عطا نہیں فرمائی، اللہ نے تہانوں طیباں تے پاکاں دی محبت عطا فرمائی ہے۔ ہاں جی، ایتھے نال نال ضروری اعتقادی فکری گلاں بھی چلانیاں چاہیے نے۔ اس ویلے ساڈے معاشرے دے اندر 2 گروہ نے، ایک خارجیاں دا گروہ ہے، ایک رافضیاں دا گروہ ہے۔ اسی تے کھل کے گل کرنے ہاں، سانوں تے کوئی ٹینشن نہیں۔ ممبر رسول دا تقاضا کہ لوگاں تک صاف صاف سیدھی سیدھی گل پہنچائی جائے اللہ رسول دی رضا واسطے۔ دوستان گرامی، خارجیاں دا ٹولا تے رافضیاں دا ٹولا، ان خارجیاں نو یہ عادت ہے کہ او بتاں دے رد وچ نازل ہون والیاں آیتاں
اللہ دے پاک نبیاں ہوتے تے ولیاں ہوتے چسپاں کردے نے۔ بخاری شریف دی حدیث ہے، بخاری شریف، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما فرماندے نے دنیا وچ سب تو زیادہ شرارتی ٹولا خارجیاں دا ٹولا ہے۔ اور کیوں شرارتی ہے؟ فرمایا اے بتاں دے رد وچ نازل ہون والی آیتاں اللہ دے پاک بندیاں ہوتے چسپاں کردے نے، اے کائنات وچ سب تو زیادہ شرارتی نے۔ اور رافضیاں دا ٹولا منافقاں دے رد وچ نازل ہون والیاں آیتاں نبی پاک دے صحابیاں ہوتے چسپاں کردے۔ اللہ نے منافقاں دی تردید کیتی ہوندی ہے، اللہ نے منافقاں دے تنقید کیتی ہوندی ہے، اللہ نے منافقاں دا رد کیتا ہوندا ہے، اللہ نے منافقاں دی مذمت اور مرمت بیان کیتی ہوندی ہے۔ اے بدبخت سمجھدے نے کہ معاذ اللہ صدیق اکبر دے خلاف گل ہو رہی ہے، فاروق اعظم دے خلاف گل ہو رہی ہے، عثمان غنی دے خلاف گل ہو رہی ہے، یا طلحہ زبیر دے خلاف گل ہو رہی ہے۔ اے انہاں دے مقدراں دا پھیر ہے، اے انہاں دی عقل دا فطور ہے۔ اللہ تعالیٰ نے اہل سنت و جماعت نو قرآن خانی اور قرآن فہمی دا او عظیم ملکہ عطا فرمایا ہے۔ ساڑھے پیراں فقیراں درویشاں دا صدقہ، سید بادشاہاں دا صدقہ، عالماں دا عارفاں دا صدقہ، پاک ولیاں دا صدقہ سانو سمجھ نصیب ہوئی ہے کہ منافق منافق ہوندے نے اور عاشق عاشق ہوندے نے۔ اسی آیتاں نو اوتھے رکھنے ہیں جتھے اللہ نے انہاں نو رکھیا ہے۔ اسے واسطے بار بار فرمایا افلا یتفکرون افلا یتدبرون، اور تسی تدبر کیوں نہیں کردے، تسی تفکر کیوں نہیں کردے؟ بات دی سمجھ آ رہی ہے کہ نہیں؟ تے اگر کوئی قرآن مجید دا ایسا جملہ تانوں نظر آ جائے جدے وچ صحابہ کرام دی تربیت دا ماحول ہوئے، کیونکہ تربیت ہو رہی سی نا، ارتقائی دین، ارتقائی تدریجی، آہستہ آہستہ احکام نازل ہوئے نے، آہستہ آہستہ اسلام دا ماحول بنیا ہے۔ اے سود کدوں حرام ہویا ہے؟ آخر تے جا کے۔ شراب کدوں حرام ہوئی ہے؟ 5 ہجری وچ۔ اس طرح زکوٰۃ کدوں فرض ہوئی ہے؟ نماز با جماعت دا کدوں حکم آیا ہے؟ یہ تدریجی اور ارتقائی گلاں نے۔ اللہ نے جس آیت وچ یا آیت دے جس جملے اور کلمے وچ صحابہ کرام دی تربیت فرمائی ہے، او صحابہ کرام دی توہین تحقیر نہیں بلکہ انہاں دی تعلیم ہے، کیونکہ اللہ نے فرمایا ہے کہ میرا محبوب انہاں نو پاک کرنے واسطے آیا ہے اور انہاں نو کتاب و حکمت دی تعلیم عطا کرنے واسطے آیا ہے۔ زبان اللہ کے ذرا محبت نہ کہہ چھڑو سبحان اللہ۔ تے اس طرح دے جملے قرآن مجید وچ نبیاں دے بارے چ بھی ہیں، بلکہ بعض اوقات تے بڑے بڑے سخت جملے نظر آندے نے، تے پھر انہاں تے کی فتویٰ لگے گا؟ معاذ اللہ جڑا فتویٰ لگائے گا دار اسلام تو خارج ہو جائے گا، کافر ہو جائے گا۔ اللہ تعالیٰ نے آدم علیہ السلام دے بارے چ کی لکھیا ہے، موسیٰ علیہ السلام دے بارے چ کی بیان کیتا ہے، وہ پڑھو نا آیتاں۔ اگر صحابہ دے بارے چ مدبرین دا لفظ آیا ہے، یہ لفظ قرآن پاک وچ موسیٰ علیہ السلام واسطے بھی آیا ہے۔ مدبرین دا معنی کی ہے پیچھے ہٹ گئے، یعنی وقتی پریشانی آئی ادھی وجہ نال صحابہ کرام دا ایک گروہ پیچھے ہٹ گیا۔ انہاں دا ارادہ کی سی کہ مدینہ شریف پہنچنے ہاں، جا کے مرکز اسلام دی حفاظت کرنے ہاں، اہل و عیال دی حفاظت کرنے ہاں۔ اللہ تعالیٰ نو اے گل پسند نہیں آئی تے اللہ نے فرمایا کہ تسی پیچھے ہٹ گئے ہو، میرا محبوب تے میدان احد وچ موجود ہے۔ اینو لے کے کہندے نے جی نٹھ گئے نٹھ گئے نٹھ گئے، کہندے نے نا۔ اے لفظ تے اللہ نے موسیٰ علیہ السلام دے بارے چ بھی بیان کیتے نے۔ واللہ مدبرا، پڑھو سورۃ القصص، واللہ مدبرا ولم یعقب۔ موسیٰ علیہ السلام نے اپنے عصا نو، اپنے سوٹے نو سپ دی صورت وچ تبدیل ہوندیاں ویکھیا،
ولا مدبرا، اپنی پشت پھیر کے چل پیا، وَلَمْ يُعَقِّبْ، پیچھے مڑ کے ویکھیا ہی نہیں۔ ان کی فتوی لگے گئے تھے۔ آدم علیہ السلام دے بارے کی فرمایا؟ فَأَزَلَّهُمَ الشَّيْطَانُ، انہاں دوواں نو شیطان نے بہکا دیتا، پھسلا دیتا۔ کی فتوی لاؤ گے؟ وَعَصَىٰ آدَمُ رَبَّهُ فَغَوَىٰ، ہن کرو یہ ترجمہ۔ ساڈے بزرگاں نے سانو قرآن سمجھایا، او کسی دی نسبت پھڑ کے قرآن نو پڑھیا جے، سمجھیا جے، پھر تانوں انہاں آیتاں وچ اللہ دے پاک بندیاں دیاں شاناں نظر آن گیاں۔ اعلیٰ حضرت فرماندے نے او خدا اے، اے او دے بندے نے۔ خدا اپنے بندیاں دے بارے چ جڑا مرضی لفظ استعمال کرے، اگر کسی دوسرے نے اے لفظ استعمال کیتے، او دی زبان وڈ دیتی جائے گی، کٹ دیتی جائے گی، اینو گستاخی سمجھا جائے گا۔ او خدا اے، اے خدا دے بندے نے۔ بندے جان دے نہیں یا خدا جاندا ہے؟ اسی وچ آن والے کون ہاں؟ سانو پینچ کنے بنایا ہے؟ سانو کرسی عدالت اتے کنے بٹھایا ہے؟ سانو فیصلے دا اختیار کنے دیتا ہے؟ دوستان گرامی، انہاں پاک لوکاں دے معاملات وچ اپنی لت نہیں اڑانی چاہیے۔ اسی تے ماں پیو دا فیصلہ نہیں کر سکدے، صحابہ دا فیصلہ کیویں کراں گے؟ انہاں اتے خدا دا بھی کرم ہے، انہاں اتے مصطفیٰ دا بھی کرم ہے۔ جنہوں سمجھ آ رہی ہے محبت نہ کہہ جڑو سبحان اللہ۔ یہ تربیت واسطے استاد اپنے شاگرد نو بہت کچھ کہہ جاندہ ہے، باپ اپنے بیٹے نو بہت کچھ کہہ جاندہ ہے تاکہ وہ دی تعلیم اور تربیت کامیاب ہوئے۔ سیانے کہندے نے استاد دی ڈانٹ اس طرح اثر کر دیئے جس طرح زرخیز زمین اتے رحمت دی بارش اثر کر دیئے۔ لیکن استاد کسے ہور نو اجازت نہیں دے گا کہ او دی کلاس وچ آ کے او دے طالب علم دی توہین کرے۔ حافظ صاحب نے بچیاں نو پڑھاندے نے، تعلیم اور تربیت دے دوران انہاں دی سرزنش کردے نے، ڈانٹ ڈپٹ کردے نے، انہاں دی اصلاح کردے نے۔ کیا اجازت دین گے کہ گلی چ کوئی بندہ مسجد دے اندر آئے تے آ کے بچیاں نو مارنا شروع کر دے، کٹنا شروع کر دے، گالاں کڈنیاں شروع کر دے، جھڑکنا شروع کر دے؟ یہ کہن گے میری تدریس دی توہین ہے، میری تعلیم دی توہین ہے، میرے ماحول دی توہین ہے۔ اللہ کدی اجازت نہیں دے گا کہ کوئی آ کے نبیوں تے تنقید کرے یا ولیوں تے تنقید کرے۔ اے اللہ دے برگزیدہ لوگ نے، اللہ نے اپنی شان دے مطابق انہاں دی تعلیم اور تربیت دا بندوبست فرمایا۔ جنہوں ہن بھی سمجھ نہیں آئی انہوں نے قیامت تک نہیں آ سکتی، آ سکتی۔ ساڑھے ماشاءاللہ شہزاد سلیری صاحب بھی آئے نے، سائم صاحب بھی آئے نے، اور بھی لوگ ماشاءاللہ تشریف فرمانے۔ یہ ساڑھے مہربان نے، کرم فرمانے، اللہ انہاں سارے نو خوش رکھے، سلامت رکھے۔ تو بہرحال دوستان گرامی، میدان احد دے اندر 15 شوال ایک روایت اور 7 شوال دوسری روایت، یا اے جنگ 7 شوال نو ہوئی ہے یا 15 شوال نو ہوئی ہے۔ مشہور روایت 15 شوال ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 700 صحابہ اکرام دیاں صفحہ تیار کی تیاں اور 50 صحابہ اے جبل رمات تے آپ نے کھلارے، کمانہ عطا کر کے، تیر عطا کر کے، کہ اگر لشکر دے عقب تو حملہ ہویا تے تسی اس حملے نو روکو گے، اور خبردار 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 تاکید فرمائی، تسی اے درہ نہیں چھڑنا، اے گھاٹی نہیں چھڑنی، اے حصہ نہیں چھڑنا۔ وہ 50 بندے اتھے متعین ہو گئے جنہ دی سربراہی حضرت عبداللہ بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ انصاری فرما رہے سن، بڑے بہادر اور شیر دل صحابی سن۔ دوستان گرامی، وہ فرما رہے سن، اس طرح یہودیاں دا پیغام آیا کہ میثاق مدینہ دے تحت اسی تہاڈی امداد کرنا چاہنے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نہ، اسی کافراں دے مقابلے چ
کافراں کولوں مدد لینا پسند نہیں کرتے. ساڈا خدا کافی ہے. حسبنا اللہ و نعم الوکیل و نعم المولا و نعم النصیر. حضور دا عزم دیکھو، حوصلہ دیکھو، اور اللہ دی ذات اتے اعتماد دیکھو. این میدان وچ 1000 دا لشکر، او دے وچوں 300 بندہ غائب ہو جائے، چلا جائے، باقی لشکر اتے کنا پریشر آئے گا، باقی لشکر دا ماحول کیسا خراب ہوئے گا. لیکن اتھے کوئی خرابی نہیں آئی، اتھے کوئی پریشانی نہیں آئی، اس واسطے کہ اللہ تعالیٰ نے انہاں لوگاں دا ایمان بڑا مضبوط بنا چھڑیا سی. انہاں نو خدا تے بھی بھروسہ سی، انہاں نو مصطفیٰ تے بھی بھروسہ سی. محبت نہ کہہ چھڑو سبحان اللہ. اللہ اکبر. ہفتے دا دن 15 شوال مشہور روایت دے مطابق میدان احد اے سج گیا، دونوں پاسے صفاں تیار ہو گئیاں. جس لے جنگ شروع ہوئی تے صحابہ اکرام نے اینی بہادری دا مظاہرہ کیتا کہ آنن فانن انہاں دیاں صفاں الٹ دتیاں. انہاں دا جڑا علمدار سی نا، جنہیں جھنڈا چکیا سی، پرچم بردار، او دا نام سی طلحہ بن ابی طلحہ. ایک قبیلہ بنو عبدالدار دا ایک سردار سی، اور بنو عبدالدار کول قریش دا جھنڈا سی. بات دی سمجھ آ رہی ہے کہ نہیں؟ بنو امیہ کول قریش دی سپہ سلاری سی، بنو ہاشم کول خانہ کعبہ دی تولیت سی. صدیق اکبر دا جڑا قبیلہ سی بنو تیم، اس قبیلے کول دیت دے فیصلے کرن دا اختیار سی. فاروق اعظم دا قبیلہ بنو عدی سی، او دے کول سفارت دا سارا اختیار سی. اے انہوں نے آپس اختیار تقسیم کیتے سن. عرباں نے، قریشیاں نے، مکیاں نے، اے اختیار انہوں نے تقسیم کیتے سن. بنو عبدالدار دا جڑا سردار سی، او دے ہاتھ وچ کافراں دا جھنڈا سی، اور حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ دے دستے مبارک وچ مسلمانہ دا جھنڈا سی. حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ اے سراپا مظہر رسول سن، یعنی سرکار دے ہم شکل سن. انہاں دا چہرہ ویکھ کے چہرہ مصطفیٰ یاد آندا سی. کہہ دیو سبحان اللہ. سرکار نے انہاں نو جھنڈا عطا فرمایا. حضرت امیر حمزہ نے پہلے حملے وچ ہی طلحہ بن ابی طلحہ نو قتل کر دیتا. جھنڈا انہاں دا گر گیا. او دے بھرا نے عثمان بن ابی طلحہ نے جھنڈا اٹھایا، انہوں حضرت علی المرتضی شیر خدا نے واصل جہنم کر دیتا. اس طرح لگاتار قریش مکہ دے 11 علمدار واصل جہنم ہو گئے. کسی نو امیر حمزہ نے قتل کیتا، کسی نو علی المرتضی نے قتل کیتا، کسی نو ابو دجانہ نے قتل کیتا، کسی نو مصعب بن عمیر نے قتل کیتا. اس طرح سارے نے حملے کر کر کے انہاں دے 11 علمدار ختم کر دیتے. ہن کسے بندے چ جرت نہ ہوئے کہ کفار مکہ دا جھنڈا اٹھائے. آخر انہاں دی ایک عورت نے جھنڈا اٹھایا تے صحابہ کرام نے عورت تے حملہ نہیں کیتا، کیونکہ عورتاں نو مارنا اے مسلمانہ دی شان نہیں. ایک کام عیسائی کردے نے، یہودی کردے نے، ہندو کردے نے، سکھ کردے نے، اور کافر کردے نے، مشرک کردے نے. اللہ نے مسلمانوں نو یہ شان عطا نہیں کی تھی. مسلمان ہمیشہ عورت دا احترام ہی کرتا ہے. بات دی سمجھ آئی ہے کہ نہیں؟ اس عورت دے قریب کوئی نہیں گیا کہ ہن انہیں جھنڈا اٹھا لیا، لہذا ادھے تو اوائڈ کیتا جائے. حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ دا واقعہ بڑا ایمان افروز ہے. دیکھو سارے دیاں گلاں کرنیاں چاہیے، کیونکہ اسی سارے نو منن والے ہیں، تاکہ معاشرے چ بیلنس پیدا ہوئے، اعتدال پیدا ہوئے. اور یہ اعتدال ہی اہل سنت و جماعت دا ترہ امتیاز ہے. نبی پاک نے اپنی تلوار لہرائی، فرمایا کون ہے جڑا ادا حق ادا کرے گا؟
حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ نے پوچھا یا رسول اللہ دا حق کی ہے؟ فرمایا اس تلوار دا حق ہے وے کہ انہوں اینا چلایا جائے کہ اے ٹیڑھی ہو جائے، ڈنگی ہو جائے۔ عرض کی تھی یا رسول اللہ دا حق میں ادا کرانگا۔ حضرت ابو دجانہ انصاری رضی اللہ تعالیٰ نے اپنے سر تے سرخ رنگ دا پٹکا ولیا، انہوں کہندے سی اصابت الموت۔ جدو سرخ رنگ دا پٹکا بن کے پہلوانا دی طرح اکڑ کے میدان جنگ وچ نکل دے سن تے صحابہ کہندے سن ہون کسے دی خیر نہیں، جڑا اگے چڑھ گیا اس تلوار نے انہوں لقمہ اجل بنا کے جہنم دے اندر ضرور سٹ دینا ہے۔ اے مصطفیٰ دا غلام ابو دجانہ انصاری جا رہا ہے۔ انہوں دے نام دی بھی ذرا محبت نہ کہہ جڑو سبحان اللہ۔ او تلوار چلاندے کافران دیاں صفاں چیر دے کافران دے پڑاؤ تک پہنچ گئے۔ اگے ہند بنت عتبہ ابو سفیان دی بیوی، او اپنے جوانہ دا حوصلہ بڑھا رہی ہے۔ او تسی پیچھے نو آ گئے ہو، جاؤ تسی پازیباں پا کے چوڑیاں پا کے خیمیاں وچ بہ جاؤ، اسی عورتاں جنگ کرن گیا۔ حضرت ابو دجانہ دے دل چ خیال آیا اس عورت نو قتل کر دیتا جائے۔ پھر خیال آیا ابو دجانہ نا تیرے ہاتھ وچ رسول اللہ دی تلوار ہے۔ بولو بولو محبت نا سبحان اللہ۔ آپ واپس آگئے، ہند نو قتل نہیں کیتا۔ دوستان گرامی اس طرح سلسلہ چلدا رہا۔ میدان احد دے جنگ احد دے دو حصے بیان کیتے گئے نے۔ پہلے حصے وچ سارے کفار مکہ دوڑ گئے، صفاں بکھر گئیاں، صحابہ کرام نے مال غنیمت جمع کرنا شروع کر دیتا۔ اتوں تک فتح اور کامیابی دے آثار نمایاں ہو گئے، چونکہ میدان احد ایک امتحان ہے، قرآن نے انہوں امتحان قرار دیتا ہے۔ وہ جڑے 50 بندے سن انہاں وچ یہ مشورہ ہونا شروع ہو گیا کہ فتح ہو گئی ہے، کافر دوڑ گئے نے، میدان خالی ہے، ساڑھے بھرا مال غنیمت حاصل کر رہے ہیں، اسی اتنے بیٹھے ہاں، اتنے بیٹھنے کا مقصد ہی کوئی نہیں، چلو چلیے اسی بھی جا کے انہوں دی امداد کریے۔ حضرت عبداللہ بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے منو نبی پاک دا سخت حکم ہے کہ خبردار جو کچھ مرضی ہوئے تسی یہ گھاٹی نہیں چھڑنی، کیونکہ اللہ تعالیٰ نے میرے نبی نو غیب ویکھن والی نگاہ عطا فرمائی ہے۔ بولو بولو محبت نہ سبحان اللہ۔ حضور ویکھ رہے سن۔ میرے استاد گرامی حضور قبلہ مفکر اسلام پروفیسر محمد حسین آسی رحمت اللہ علیہ دا شعر یاد آ گیا ہے اور میں سنا دینا تاکہ محفل چ ذوق پیدا ہوئے۔ آپ کی لکھ دینے عالم الغیب اللہ کی ذات سے، عالم الغیب اللہ کی ذات سے سیکھ کر غیب آیا ہمارا نبی، پڑھیے سیکھ کر آیا ہمارا۔ کوئی زبان خاموش نہ رہے، جدے دل وچ ایمان ہے بولے، جدے جسم وچ جان ہے بولے، جدے دل وچ ایمان ہے بولے، جدے منہ وچ زبان ہے بولے، کوئی زبان خاموش نہ رہے۔ سب سے اولا بھی سب سے تین باری اچھی بولو پھر گل لگو چلائیے، کوئی زبان خاموش نہ رہے، جنی محبت انی اچھی آواز آئے۔ سب سے سارے بولو نا، سارے بولو سب سے عالم الغیب اللہ کی ذات
ذات سے سیکھ کر غیب نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عبداللہ خبردار، جو کچھ مرضی ہو جائے، جو کچھ مرضی ہو جائے، تو اے درہ نہیں چھڑنا، تیرے ساتھیاں نے اے درہ نہیں چھڑنا۔ لیکن دوستان گرامی فتح کامیابی دے آثار نمایاں سن، واضح سن، میدان خالی ہو رہا سی، کافر دوڑ رہے سن، مسلمان مال غنیمت جمع کر رہے سن۔ اس واسطے 40 بندے اتھوں اٹھے تے میدان وچ آ گئے، پیچھے رہ گئے 10۔ خالد بن ولید نے اجے کلمہ نہیں سی پڑھیا، 300 گھڑ سواراں دا سپاہ سالار، بڑا ہوشیار آدمی۔ دوستان گرامی انہیں جنگ احد، میدان احد نو چھڑ کے کوہ احد یعنی احد پہاڑ دا لمبا چکر کٹ کے پچھوں دی حملہ کیتا۔ آنن فانن 10 صحابہ جام شہادت نوش کر گئے۔ پھر انہیں آواز دیتی، او دوڑن وارے ہو پیچھے ویکھو، میں پچھوں دی حملہ ہو چکے ہاں۔ ایک پاسیوں خالد بن ولید، دوسرے پاسیوں ابو سفیان، ادھر بھی کافر ادھر بھی کافر، درمیان وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا لشکر اسلام پھنس گیا۔ پھر نال ہی خبر گرم ہو گئی۔ اصل چ مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ بڑی بہادری دے نال جان قربان کر گئے۔ آپ نے ایک ہاتھ نال جھنڈا پکڑیا ہے، کسی نے تلوار ماری، ہاتھ کٹیا گیا۔ آپ نے دوسرے ہاتھ نال جھنڈا پکڑیا، پھر کسی نے تلوار ماری، دوسرا ہاتھ بھی کٹیا گیا۔ آپ نے سینے نال اس جھنڈے نو سنبھال کے رکھیا، پھر کسی نے تلوار چلائی، آپ جام شہادت نوش کر گئے۔ اس تو پہلے کہ اسلام دا جھنڈا زمین تے گر جاندا، مولا علی شیر خدا اگے آئے تے آپ نے جھنڈا پکڑیا، ایک گروہ روکیا، پھر دوسرا گروہ روکیا، پھر تیسرا گروہ روکیا۔ سرکار نے فرمایا ان علی منی وانا منہ، علی میرے وچوں ہے، میں علی وچوں ہاں۔ سبحان اللہ کہہ سکتے ہو؟ اچھا ہن سن لو گل، اتنے بڑی پتے دی گل، نمبردار صاحب بڑی پتے دی گل، میں تہاڈا جملہ بھی مینوں یاد ہے، وہ بھی تمہیں سنانا انشاءاللہ، تہاڈا ایمان تازہ ہوئے گا۔ ہن میں سارا ہی غزوہ احد بیان کراں تے مولا علی دی یہ شان بیان نہ کراں تے میرے تو وڈا پلید تے خبیث بندہ کو ہو سکتا ہے؟ میں اپنی گل کرنا، میں کسی دی گل نہیں کردا۔ دسو اس تو وڈی خارجیت تے ناسبیت کوئی ہو سکتی ہے کہ میں ابو دجانہ دا ذکر کراں، امیر حمزہ دا ذکر کراں، صحابہ دا ذکر کراں تے مولا علی دا ذکر نہ کراں جنگ احد وچ؟ بھئی کیوں نہ کراں؟ علی علی ہے، بولو علی، بولو تو صحیح یار، علی۔ شاہ صاحب پھر فرما رہے ہیں، حکم کر رہے ہیں کہ شعر بھی سنا دیو۔ علی کے نام سے مشکل کشائی ہوتی ہے، بولو علی کے نام۔ سانو کئی ڈبل شاہ کہندے نے، ڈبے پیر کہندے نے، اے علی دا ذکر ڈک دے نے، علی دا ذکر روک دے نے، علی نال بغض کر دے نے، حیدر حیدر نہیں کر دے۔ اسی کہنے ہاں بدبختو ساڈے تے الزام عائد نہ کرو، ذکر علی تے مسئلہ ہی نہیں۔ جڑا علی دا ذکر نہیں کردا ہو تے منافق ہے، جڑا علی نال محبت نہیں کردا ہو تے بے ایمان ہے، جڑا علی نال عقیدت نہیں رکھدا دوستان گرامی انہوں اسلام دی حلاوت اور حرارت نصیب نہیں ہوندی۔ علی دا ذکر تے مسئلہ ہی نہیں، مسئلہ کی ہے علی دے ذکر دی آڑ وچ صدیق اکبر دا ذکر نظر انداز کیتا جائے، اے مسئلہ ہے۔ فاروق اعظم دا ذکر نظر انداز کیتا جائے،
اے مسئلہ عثمان غنی دا ذکر نظر انداز کیتا جائے، اے مسئلہ علی دے ذکر دی آڑ وچ ابو دجانہ انصاری، امیر حمزہ، مصعب بن عمیر جیسے عظیم مجاہداں دے کارنامے نظر انداز کیتے جان۔ اے مسئلہ نہ اسی خارجیاں کہ صرف صحابہ دا ذکر کریے، نہ اسی رافضیاں کہ صرف علی دا ذکر کریے، اسی سنیاں صدیق صدیق بھی کرانگے، فاروق فاروق بھی کرانگے، عثمان عثمان بھی کرانگے، علی علی بھی کرانگے۔ علی کے نام سے مشکل کشائی ہوتی ہے۔ بولے آ جائے یار، بولے آ جائے، یہ زبان کی کرنی ہے جے ایدے ہوتے علی دا ذکر جاری نہ ہوئے۔ علی کے نام سے مشکل کشائی، جدھر علی ہو ادھر سب خدائی ہوتی ہے۔ علی کا بغض تو پہچان ہے منافق کی، علی کے عشق سے دل کی صفائی ہوتی ہے۔ بولو علی کے عشق سے نعرہ حیدری، نعرہ حیدری، حیدر حیدر حیدر۔ سنو میرے نبی خوش ہوئے، فرمایا اِنَّ عَلِيًّا مِّنِّي وَأَنَا مِنْهُ، علی میرے وچوں میں علی وچوں۔ جبریل علیہ السلام آئے تے عرض کر لگے انا منکما، میں تواڈے دوواں وچوں۔ بولو میں تواڈے دوواں وچوں۔ لیکن اسی نبی پاک نو منیا، بولو نبی پاک نو، آپ دی زبان مبارک چوں نکلن والی ہر حدیث نو منیا۔ جس طرح سرکار نے مولا علی دے بارے جو فرمایا علی میرے وچوں میں علی وچوں، اور صحابہ بھی ہیں نے جنہ دے بارے چ حضور نے فرمایا ہے کہ او میرے وچوں نے تے میں انہاں وچوں ہوں۔ سبحان اللہ، بے شک وہ بھی سننیاں نے روایتاں کہ نہیں؟ بولو وہ کیوں نہیں سننیاں؟ بولو بندہ نماز پڑھے تے زکات نو نہ منے، زکات دوے تے حج نو نہ منے، حج پڑھے تے روزے نو نہ منے، روزہ رکھے تے جہاد دا مذاق اڑائے، او مسلمان نہیں، او شتر غربا ہے۔ اللہ نے سانو شتر غربے اج پیدا نہیں فرمایا، سانو کامل مردہ وچ حضور دے غلام اج پیدا فرمایا۔ آچو کے بولو ذرا محبت نہ سبحان اللہ۔ اسی تو انو حدیثاں دسنے ہیں، سرکار نے فرمایا ابو بکر میرے وچوں ہے میں ابو بکر وچوں ہاں، عمر میرے وچوں ہے میں عمر وچوں ہاں۔ سبحان اللہ کہہ چھڑو یار۔ جلیبیب میرے وچوں ہے میں جلیبیب وچوں ہاں۔ فرمایا الازد منی وانا منہم، میں ازد وچوں ہاں تے ازد میرے وچوں ہے، پورا قبیلہ ہے۔ فرمایا اشاری میرے وچوں نے، میں اشریہ وچوں ہاں۔ فرمایا مدینے دے سارے انصار میرے وچوں نے، میں انصار وچوں ہاں۔ اے منی و من ہودا جملہ اتھے بولیا جاندہ سی جتھے گہری مناسبت ہوندی سی، گہری مطابقت ہوندی سی، گہری محبت ہوندی سی، گہری مودت ہوندی سی۔ فرمایا حسین میرے وچوں ہیں میں حسین وچوں ہاں۔ ہن بندہ ایک روایت لے کے چل پوے تے باقیاں نو آکھے نہیں اے نہ پڑھیا جے، سمجھ لو او دین دا دشمن ہے اور اسلام دے اعتدال نو برباد کرنا چاہتا ہے۔ جڑا بھی حضور دی بارگاہ چاہیا ہے حضور نے مالا مال فرما چھڑے۔ اس واسطے ساڑھے بابا جی نو کسے نے آکھیا اے پیسے کتھوں آندے نے، مال کتھوں آندہ ہے، نظام کیویں چل رہا ہے؟ تے بابا جی امیر المجاہدین نے فرمایا میں دسنا اے مال کتھوں آ رہا ہے، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، پڑھیا جے کون دیتا ہے
دینے والا ہے سچا ماں سب سے اولا حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے. خبر گرم ہو گئی کہ معاذ اللہ ثم معاذ اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تو رخصت ہو گئے. صحابہ اکرام دی ساری دنیا ہی اندھیر ہو گئی. حضور دا جانا ایک قیامت تو کاٹے. انہوں نے محبت سی, عقیدت سی, عشق سی. حضور تو بغیر ایک لمحہ بسر کرنا قیامت سی. انہوں دے 3 حصے ہو گئے. ایک حصہ بیٹھ گیا کہ ہن اسی کی کریے, حضور دنیا تو چلے گئے, اسی کی کریے. ایک حصہ فوراً مدینہ پاک وال روانہ ہویا کہ جا کے مرکز اسلام دی حفاظت کریے. اور تیسرا حصہ انہاں آکھیا جے حضور چلے گئے تے اسی بھی حضور دے پیچھے ہی جانا ہے, اسی بھی جام شہادت نوش کرنا ہے. ہن کہندے نے نٹھ گئے نٹھ گئے نٹھ گئے. اگر او نٹھ گئے تے جنگ کنہاں نے جیتی ہے؟ صحابہ نے جیتی ہے نا. بعد دیاں جنگاں کنہاں نے جیتیاں؟ ایرانیاں دا مقابلہ کنہاں نے کیتا ہے؟ رومیاں دا مقابلہ کنہاں نے کیتا ہے؟ اسلامی ریاست 70 لاکھ مربع میل دے علاقیاں ہوتے کنہاں نے قائم کیتی ہے؟ وہ نٹھ گئے. کتنے نٹھ گئے؟ کون نٹھ گئے؟ افریقہ, ایشیا, یورپ, کنہاں نے فتح کیتا ہے؟ نبی پاک دے صحابہ نے. یرموک چ کون لڑے نے؟ قادسیہ چ کون لڑے نے؟ یمامہ چ کون لڑے نے؟ بزاخہ چ کون لڑے نے؟ خندق, پھر خیبر, پھر حنین, کون لڑے نے؟ اینا لوکاں نو گمراہ کیتا جا رہا ہے, چھوٹے چھوٹے بچیاں نو. نٹھ گئے نٹھ گئے. دیکھو نا سانو یہ دسیا گیا کہ کربلا نے اسلام بچایا ہے. بالکل درست ہے کہ کربلا نے اسلام بچایا ہے, لیکن یہ تو پوچھنا چاہیے کہ کیڑا اسلام بچایا ہے؟ کربلا نے او اسلام بچایا ہے جڑا اسلام بدر وچ نبی دے صحابہ نے بچایا ہے. او اسلام بچایا ہے جڑا احد وچ نبی دے صحابہ نے بچایا ہے. او اسلام بچایا ہے جڑا خندق وچ نبی دے صحابہ نے بچایا ہے. او اسلام بچایا ہے جڑا خیبر, حنین اور تبوک وچ نبی دے صحابہ نے بچایا ہے. او اسلام بچایا ہے اوے جڑا بزاخہ تے یمامہ وچ صدیق اکبر نے بچایا ہے. قادسیہ وچ فاروق اعظم نے بچایا ہے. یرموک وچ ابو عبیدہ بن جراح نے بچایا ہے. کیساریہ وچ امیر معاویہ نے بچایا ہے. اس اسلام تے یزیدی حملہ ہویا, اللہ نے مولا حسین نو تیار فرما چھڑے. اے پوری گل ہے, اے پوری گل ہے. ادھے وچ سنیت ہے. جدو اسی یہ گل سنانے ہیں تے ڈبل شاہ کہندے نے لو اہل بیت دا ذکر روک رہے نے. لا حول ولا قوت الا باللہ. جڑا کارنامہ اہل بیت نے سر انجام دیتا ہے او دے تو ساڑیاں نسلاں قربان نے. اچھی بولو سبحان اللہ. اے اہل بیت ہے جنہیں نیزے تے چڑھ کے مصطفیٰ دا قرآن سنایا تے جنہیں تیران دی بارش وچ مصطفیٰ دی نماز پڑھیے. اے اہل بیت ہے, اے خون رسول ہے, اے اولاد بطول ہے. جڑا ایدہ گستاخ ہے او تے وڈا لانتی جہنمی کتا ہے. اوے آکے سانو پوچھو تے چاہیے ساڑا عقیدہ کیے. اسی نبی دی آل نو بھی سلام کرنے ہیں, اسی نبی دے اصحاب نو بھی سلام کرنے ہیں. ہاں جی اچھی بولو ذرا محبت نہ سبحان اللہ. شاہ صاحب میری تربیت فرما رہے نے, ہدایات دے رہے نے, میرے میزبان نے, پھر سید بادشاہ نے. آؤ ویکھو اسی دسیے کہ اسی سیدان دا کنہ احترام کرنے ہیں. آپ نے اشارہ دیتا ہے, میرے نال مل کے اے بھی پڑھ لو. صدا و صدا روے تیرا دوارا یا. تسی صحابیاں دی گل کر دے ہو, سیداں دی گل کر دے ہو. اسی تے بارگاہ مصطفیٰ دے ذریاں دی بھی خیر منگنے ہاں. اسی تے مدینہ شریف دے پھلاں تے کنیاں دی بھی خیر منگنے ہاں. تسی کی سمجھ دے ہو امیر ملت فرماندے نے صحابہ دی تے شان ہی بڑی ہے, اہل بیت دی تے شان ہی بڑی ہے. اسی تے اس کتے دا بھی ادب کرنے ہاں جڑا مدینہ شریف دیاں گلیاں وچ چلدا پھردا ہے.
ਸਦਾ ਵਸਦਾ ਰਵੇ ਤੇਰਾ ਦਵਾਰਾ ਯਾ ਹੁਣ ਹਿਲਾ ਰਹੇ ਹੋ, ਜ਼ੁਬਾਨ ਨਹੀਂ ਹਿਲਾਉਂਦੇ, ਜ਼ੁਬਾਨ ਹਿਲਾਓਗੇ ਤੇ ਆਵਾਜ਼ ਬਾਹਰ ਆਏਗੀ ਨਾ। ਸਦਾ ਵਸਦਾ ਰਵੇ ਤੇਰਾ ਦਵਾਰਾ, ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਝੰਡੇ ਬਣਾ ਕੇ ਸਦਾ ਵਸਦਾ ਰਵੇ ਤੇਰਾ ਤਾਜਦਾਰੇ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਹਰ ਸਹਾਬੀਏ ਨਬੀ ਅੱਖ ਦੀ ਠੰਡਕ ਦਿਲ ਦਾ ਚੈਨ ਲਬੈਕ ਲਬੈਕ। ਇਹ ਸਿਆਸੀ ਨਾਰਾ ਨਹੀਂ, ਇਹ ਕੁਰਾਨੀ ਈਮਾਨੀ ਇਸਲਾਮੀ ਨਾਰਾ ਹੈ। ਲਬੈਕ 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 या रसूल अल्लाह। सदा वसदा रवे तेरा दवारा। जड़ा राणा राजपूत बन के आया ना बोले, गुजर ते जट ते बट बन के आया ना बोले, मुगल ते शेख मौलवी नात खान नकीब बन के आया ना बोले, जड़ा सरकार दा कमी बन के आया एक दो बारी पढ़े फिर अगों गल चलाइए। सदा वसदा दवारा जिथे होंदा गरीबां दा मौला अली दी गल सुनिए ईमान ताज़ा होया, अमीर हमजा दी गल सुनिए ईमान ताज़ा होया, मुसअब बिन उमैर दी गल सुनिए ते ईमान ताज़ा होया। तबरी शरीफ नहीं, इब्ने खलदून शरीफ नहीं, सही बुखारी। सारे बोलो यार, आओ मैं दसना किनू आख्या जा रहा नठ गया, कौन नठ गया, किथे नठ गया? वो तो वक्ती परेशानी सी जिदी वजह नाल सफा जरा थोड़ियां जिहियां अगे पिछे हो गई। जिसले पता चलिया नबी पाक दुनिया ते तशरीफ फरमाने, सहाबा फिर परवाने बन के शम्मे नबूवत दा तवाफ करना शुरू हो गए। बुखारी शरीफ में 12 या 14 सहाबा एक लम्हे वास्ते भी हजूर तो अलग नहीं होए। अलग कोई भी नहीं होया। तुसी समझ नहीं ले गल में। और जदों 3000 काफर किन्ने सज्जियों खब्बियों धक्के मारन, हमला करन, रश पान, ते फिर वो वक्ती परेशानी, इदा मतलब है कि अलग हो गए, छड़ के चले गए, मुनकर हो गए, गुस्ताख बन गए। ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। ये ख्याल किसी शैतान दे ज़हन विच आ सकता है, किसी मुसलमान दे ज़हन विच नहीं आ सकता। ते इस शदीद हमले दे दौरान भी 12 या 14 सहाबा इकराम हजूर अलैहिस्सलातु वस्सलाम दे नाल साए दी तरह रहे। उन्हां विच अबू बकर सदीक भी मौजूद है, उन्हां विच उमर फारूक भी मौजूद है। हाथ चौक के बोलो जरा सुभान अल्लाह। उन्हां विच मौला अली शेर खुदा भी मौजूद है, उन्हां विच अबू दज्जाना भी मौजूद है। और मैं कुर्बान जावां हजरत तलहा बिन उबैदुल्लाह, हजरत अबू बकर सदीक कहंदे ने अगर कोई मैनू पूछे ना ते ओहद दा सारा मैदान ये हजरत तलहा दे नाम है। बोलो किदे नाम है? उन्हां दा किरदार की सी? एक काफर ने नबी पाक दे तलवार मारी, माज़अल्लाह, उन्हां अगे हथ कट ढाल नहीं, हाथ दी उंगलियां कट गई। हजूर दे अगे खड़े हो गए। जिन्ने तीर हजूर वाल आए सारे तीर उन्हां दी पुश्त विच खुब गए, बेहोश होके जमीन ते गिर गए। सदीक अकबर ने पानी दा छिड़काव किया चेहरे ते, होश दिलाया, अख खुली ते पहला सवाल किया, अबू बकर हालात बड़े नासाज ने, अल्लाह दे रसूल दा की हाल है? बोलो यार सुभान अल्लाह। आपने फरमाया उठ खड़ा हो, नबी पाक कायम दायम तशरीफ फरमान है, उठ जियारत कर, सारियां परेशानियां दूर हो जाएंगियां। हजरत अबू तलहा अंसारी, हजरत मुसलम दे शौहरे नामदार,
بہت عظیم صحابی دوستان گرامی نبی پاک دی بارگاہ چ عرض کرتے ہیں یا رسول اللہ اپنی گردن ذرا نیوی رکھو، تہاڈی گردن تو میری گردن قربان، تہاڈے سینے تو میرا سینہ قربان، یا رسول اللہ تہاڈی جان تو میری جان قربان۔ یہ گلاں کنے سنانیاں نے؟ حضرت سعد بن نبی وقاص نبی پاک دے مامو جان حضور تیر پھڑا رہے نے، سعد تیر چلا، اللہ تیرا تیر نشانے تے لائے، اے سعد تیر چلا، اللہ تیری ہر دعا قبول فرمائے۔ اگلے جملے سنو تڑپ کے سبحان اللہ کہنا جے، مینوں پتہ چلے ڈیلرے دے مسلمانہ چ کنا ایمان ہے۔ اگوں نبی پاک نے کی فرمایا، میں صدقے جاواں، فرمایا سعد تیر چلا، تیرے تو میری ماں بھی قربان ہو جائے، تیرے تو میرا باپ بھی قربان ہو جائے۔ یہ عشرہ مبشرہ، یہ سب عشرہ مبشرہ نے، ابو بکر صدیق، عمر فاروق، علی المرتضیٰ، طلحہ تے زبیر، حضرت زبیر جدھر جاندے نے قیامت ڈھا دیندے نے۔ اور بات دی سمجھ آئیے کہ نہیں؟ اللہ اکبر۔ حضرت زیاد انصاری رضی اللہ تعالیٰ عنہ اے زخمی حالت وچ زمین تے گرے نے، صحابہ قریب تو نہیں گزرے، زیاد تیرا کی حال ہے؟ کہنے لگے تسی میرے بھراؤ، کسے نہ کسے طرح مینوں حضور دے قدماں چ لے جاؤ۔ صحابہ نے چکیا تے حضور دے قدماں چ لیا، انہوں نے حضور دے قدماں تے اپنے لب رکھے تے نال ہی نعرہ ماریا، فزت برب الکعبہ، کعبہ دے رب دی قسم میں کامیاب ہو گیا، کیونکہ اللہ نے مینوں مصطفیٰ دا قدم عطا فرما چھڑیا۔ ادائی ترجمہ اسی کرنے ہیں، مل گئے مصطفیٰ اور کیا۔ اللہ اکبر، اللہ اکبر، مل گئے مصطفیٰ اور کیا۔ بڑا پیارا شعر شاہ صاحب نے یاد کروایا، میں پڑھنا تے تسی تڑپنا ہے، کوئی زبان خاموش نہ رہے۔ اللہ اکبر۔ اب کوئی کیا ہمیں گرائے گا، ہر سہارا لگائے گا، ہم نے خود کو گرا لیا ہے وہاں، گرنے والے جہاں سنبھلتے ہیں، روک لیتی ہے آپ کی نسبت، تیر جتنے بھی ہم پہ چلتے ہیں، وہی سنتے ہیں بولیاں سب کی، وہی برتے ہیں جولیاں سب کی، آؤ بازار مصطفیٰ میں چلے، کھوٹے سکے وہاں پہ چلتے ہیں، تاجدار ختم نبوت۔ جی لبیک نعرہ کتھوں کڈیا ہے؟ اے جنگ احد وچوں کڈیا ہے، اے جنگ بدر وچوں کڈیا ہے، اے جنگ خندق وچوں کڈیا ہے۔ جدوں بھی نبی نے آواز ماری، اوے اٹھو اسلام تو قربان ہو جاؤ، صحابہ ایک دم اٹھے تے آکھیا لبیک یا رسول اللہ، سونیا اسی بھی حاضر ہاں، ساڈیاں جاناں بھی حاضر نے، ساڈیاں عزتاں بھی حاضر نے، ساڈیاں اولاداں بھی حاضر نے۔ بات ہی سمجھ آ رہی ہے کہ نہیں؟ وہ کون لوگ سن جنہوں نے اسلام دی خدمت کی ہے؟ کون سن؟ اتھوں پیراں نے ٹرالے بھیجے نے مریداں دے، بولو، مولویاں نے ٹرالے بھیجے نے شاگرداں دے، یہ گئے نے۔ پھر وہ بندہ گل کر رہا ہے جڑا آپ 2 لاکھ روپیہ لے کے تے مولا علی دا قصیدہ شروع کردا ہے، ہاں جی، وہ بندہ صحابہ نو گلاں کردا ہے، وہ مخلص نہیں تھے، وہ مخلص نہیں، اور تو مخلص ہے، تیری اپنی کی اوقات ہے؟ تو تے 2 لاکھ تو تھلے مولا علی دا نام لینا پسند نہیں کرتا، تے تو گلاں انہاں نو کرنا جنہاں نے اپنی ہر شے مصطفیٰ دے نام تو قربان کر چھڑی ہے۔
بولو بولو محبت نہ سبحان اللہ. سبحان اللہ. اللہ اکبر اللہ اکبر. حضرت سعد بن ربیع انصاری رضی اللہ تعالیٰ یہ 70 صحابہ شہید ہوئے نے جنہاں وچ تقریباً 60 صحابہ یہ انصار دے نال تعلق رکھتے سن. اہل مدینہ نے حضور دی محبت دی انتہا کر چھڑی. اللہ اکبر. میرے نبی نے فرمایا انصار نال کوئی مومن بغض نہیں رکھ سکتا، انصار نال کوئی منافق محبت نہیں کر سکتا. ان انصار دی محبت ایمان دی نشانی ہے اور ان انصار دا بغض یہ منافقت دی نشانی ہے. اسی علی پاک نال بھی محبت کرنے ہاں، اسی نبی پاک دے انصار نال بھی محبت کرنے ہاں، اسی نبی پاک دے مہاجرین نال بھی محبت کرنے ہاں. تمام صحابہ کرام اہل بیت یہ ساڑھے سر دے تاج نے رضی اللہ تعالی عنہم اجمعین. خدا انہاں نہ راضی ہو چکے ہیں، یہ خدا نہ راضی ہو چکے ہیں. حضرت سعد بن ربیع نے دیکھا کچھ بندے بیٹھے نے، وہ جدوں وقتی پریشانی آئی ہلکا پھلکا دچکا لگا اس ویلے گزر فرمایا تسی کیوں بیٹھے ہو تلواراں چھڑ کے؟ اے حضور دنیا تو چلے گئے تھے. فرمایا تسی اتھے کی کر رہے ہو؟ تسی بھی چلو، جدھر حضور گئے نے ادھر نہیں جانا. آپ اس شان دے نال لڑے کہ جام شہادت نوش کر گئے. اللہ اکبر. حضرت قتادہ دی اکھ نکل گئی، اکھ دا ڈیلا تلی تے رکھ کے حضور دی بارگاہ چاہے یا رسول اللہ میری اکھ نکل گئی. آپ نے فرمایا تیری اکھ نکل گئی ہے، اکھ اپنی اکھ والی جگہ تے رکھ. اتنے حضور نے لعاب دہن لایا، اللہ نے اس ویلے روشنی عطا فرما چھڑی. بولو بولو محبت نہ سبحان اللہ. حضرت قتادہ فرماندے نے مینوں اللہ دی قسم پہلے نالوں زیادہ اس اکھ وچ اللہ نے روشنی پیدا فرمائی ہے کیونکہ اس اکھ نو اللہ نے میرے محبوب دا لعاب دہن عطا فرما چھڑے. بولو محبت نہ سبحان اللہ. جے خیبر دے موقع تے مولا علی شیر خدا دیاں اکھاں چ نبی پاک نے لعاب دہن لایا ہے، او واقعہ بیان کرو، رج رج کے بیان کرو، اپنے بچیاں نو علی پاک دی محبت دے نال مالا مال کرو. کدی اے واقعہ بھی سنا دیا کرو کہ جویں علی دیاں اکھاں نو حضور دا لعاب نصیب ہویا ہے اسی طرح قتادہ دیاں اکھاں نو بھی حضور دا لعاب نصیب ہویا ہے. تے میں صدقے جاواں اسی طرح ابو بکر صدیق دی ہڈی نو بھی سرکار دا لعاب نصیب ہویا ہے. اے ڈنڈیاں نہ ماریا جے، تہاڈا ایمان خراب ہو جائے گا. اے تانوں لوگ اور پاسے لے جا رہے ہیں سہولت کاری کر کے. اب بات دی سمجھ آ رہی ہے کہ نہیں؟ یہ سواریاں مدینہ شریف دیاں بٹھاندے نے تے اے لا ایران چھڑ دے نے. جویں کئی شکرگڑھ دیاں بساں جاندیاں نے راہ چ خراب ہو جاندیاں نے، سواریاں نو پتہ بھی نہیں ہوندا تے انہاں دا سودا ہو چکیا ہوندا ہے. انہوں نے پتہ بھی نہیں ہوندا تے سودا ہو گیا ہوندا ہے. اترو اترو اترو، اگلی بات سے بیٹھو، اگلی بات سے بیٹھو. یہ وہ ڈرامے ہو رہے ہیں پاکستان دے اندر. اللہ اکبر. تو دوستان گرامی انہاں لوگاں کولو بچو. ایک ایک دی داستان لو جی. جنگ احد دی اس تقریر دے حوالے نال آخری شہادت، کمال دی شہادت. حضرت عبداللہ بن جہش رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ میدان جنگ دے اندر کٹھے ہو گئے. انہاں آکھیا آؤ ایک دوسرے واسطے دعا کریے. حضرت سعد نے دعا کی تھی، یا اللہ میرے مقابلے چ کوئی بڑا تکڑا بندہ ہے تے میں انہوں زیر کر دواں، انہوں واصل جہنم کر دا، مینوں فتح عطا فرما. حضرت عبداللہ نے آکھیا آمین. بعد حضرت عبداللہ نے دعا منگی، یا اللہ میرے مقابلے جو تگڑا بندہ آئے تے میں انہوں قتل نہ کر سکاں بلکہ وہ مینوں قتل کر دے تے میں جامع شہادت نوش کر جاواں. جدوں میں زمین تے ڈگ جاواں تے او میرے قریب آئے تے میریاں اکھاں کٹ کے لے جائے، میرے ہاتھ کٹ کے لے جائے، میرا نک اتار کے لے جائے، میرے کن کٹ کے لے جائے. فرمایا عبداللہ تو کیڑی دعا کر رہے ہیں؟ فرمایا اے سعد میں چاہنا میں اس حالت وچ اللہ دی بارگاہ چ حاضر ہواں. اللہ پوچھے عبداللہ تیریاں اکھاں کتھے نے؟ تے میں آکھاں تیرے محبوب دے نام تو قربان کر چھڑیاں.
اللہ پوچھے تیرے ہاتھ کتھے نے، میں آکھاں تیرے محبوب دے نام تو قربان کر چھڑے نے۔ اللہ پوچھے تیرا نک کتھے وے، میں آکھاں تیرے محبوب دے نام تو وار چھڑیا ہے۔ اللہ پوچھے تیرے کن کتھے نے، میں آکھاں تیرے محبوب دے نام تو فدا کر چھڑے نے۔ دوستان گرامی، ادھا ترجمہ عاشقاں نے کیتا ہے، تن صدیقے میرا مل صدیقے میں صدقے اس غم خار تو جدا نام محمد صلی اللہ۔ ایک دو باری بولو، اگے چلو، پھر نمبردار صاحب دی فرمائش پوری کریے، کوئی زبان خاموش نہ رہے۔ تن صدیقے میرا مل صدیقے میں صدقے اس سرکار تو جدا نام محمد صلی اللہ۔ دل صدقے میری جان صدقے میں صدقے اس دلدار، فی سبیل اللہ پڑھ چڑھ۔ دل صدقے میری جان صدقے میں صدقے اس دلدار تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ دیکھو ختم نبوت دے پروانے کس طرح جانا قربان کر رہے ہیں۔ اللہ اکبر۔ دوستان گرامی، اے جڑے کہ نٹھ گئے، آؤ تانوں دسنے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام نو سمیٹیا، اپنے نال لایا تے پورا لشکر لے کے احد پہاڑ اتے تشریف فرما ہوئے۔ کہہ دیو سبحان اللہ۔ اے دفاعی حکمت عملی ہے، کیونکہ جنگ وچ بندے شہید کروانا ہی کامیابی نہیں، بلکہ زیادہ تو زیادہ لشکر نو بچانا کامیابی ہے، تاکہ کسی ہور جگہ ہوتے انہاں لوگاں کولوں اسلام دی خدمت حاصل کیتی جائے۔ نبی پاک نے اس دفاعی حکمت عملی دے تحت احد پہاڑ اتے قیام کیتا۔ ہن کافراں دا لشکر دامن چ کھڑا ہے تے آپ اور آپ دے صحابہ پہاڑ اتے تشریف فرمان ہے۔ ابو سفیان نے آکھیا محمد الرسول اللہ موجود نے؟ حضور نے فرمایا چپ کرو، کوئی انہوں جواب نہ دو۔ ابو سفیان کہنے لگا ابو بکر موجود ہے؟ ہن اتنے میں ایک نقطہ بیان کرنا تے تسی تڑپنا ہے۔ آپ نے فرمایا خاموش رہو۔ انہیں آکھیا عمر موجود ہے؟ آپ نے فرمایا خاموش رہو۔ کہنے لگا لو جی محمد مصطفیٰ بھی چلے گئے، ابو بکر بھی چلے گئے، عمر بھی چلے گئے۔ ابو سفیان نے ہجے کلمہ نہیں پڑھیا، سجاد صاحب ذرا غور کرے جی، ہجے کافر ہے تے انہوں ادوں بھی پتا ہے کہ نبی تو بعد کدا نمبر ہے۔ ترتیب دیکھو، حضور تو بعد انہیں ابو بکر صدیق دا ذکر کیتا ہے، ابو بکر صدیق تو بعد عمر فاروق دا ذکر کیتا ہے۔ جڑی گل اس دور دے کافراں نو سمجھ آ گئی، اس دور دے مومناں نو سمجھ نہیں آ رہی۔ گل تھوڑے اتوں دی لنگی میں کی آکھیا ہے، جانے یا علی جنہوں سمجھ آئیے کہہ دیو محبت نہ سبحان اللہ۔ ہاں نہیں، میں بھی اس طرح ہی آکھیا ہے، میں بھی اس طرح ہی آکھیا ہے۔ کہلوان والے جڑے اللہ اکبر، دیکھ لو تسی، انہیں آکھیا نبی ہے، ابو بکر ہے، عمر ہے، پھر انہیں اللہ دے مقابلے حبل دا نعرہ بلند کیتا۔ ہن توحید دی غیرت دا تقاضا کہ انہوں جواب دیتا جائے۔ سرکار نے فرمایا عمر تو اللہ اکبر دا نعرہ بلند کر، اللہ اکبر، اللہ سب تو بڑا ہے۔ پھر وہ کہنے لگا لنا عزا ولا عزا لکم، حضور نے فرمایا انہوں جواب دے اللہ مولانا ولا مولا لکم، اللہ ساڈا مولا ہے، تہاڈا کوئی مولا نہیں۔ انہیں آکھیا اگلے سال میدان بدر چ ملاقات ہوئے گی، بخاری پڑھ رہے ہیں، تبری نہیں بخاری، اگلے سال میدان بدر وچ ملاقات ہوئے گی۔ حضرت عمر فاروق نے جواب دیتا اسی تیرا میدان بدر وچ
انتظار کریں گے. آنا تیرا کام ہے, جواب دینا مصطفیٰ دے غلامہ دا کام ہے. اے عمر دوڑ گئے تے جواب کون دے رہا ہے؟ بے شک میرا سوال ہے, بخاری ہے, اس تو مضبوط روایت اسی کیڑی بیان کریے؟ اگر عمر دوڑ گیا جس طرح کہہ رہے نے معاذ اللہ گستاخی والے انداز وچ, اگر وہ دوڑ گئے نے میدان چھڑ گئے نے تو جواب کون دے رہا ہے؟ عمر فاروق نے تو جواب دیتا ہے. تو دوستانی گرامی یہ سوچن والیاں سمجھن والیاں گلاں نے, گستاخاں وچ نہ جایا جے, حضور دے غلاماں تے عاشقاں وچ رہیا جے. پھر حضور نے جس لئے دیکھا کہ کفار دوڑ گئے نے, چلے گئے نے, میدان چھڑ گئے نے, پھر صحابہ کرام میدان چاہے اور اپنے شہداء دی تدفین فرمائی. آخری واقعہ ہے, حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دے جسم مبارک دے قریب آئے تے حضور بڑا روئے. صحابہ کہندے نے اسی کسے دی شہادت تے حضور نو انہاں روندیاں نہیں ویکھیا جنہاں حضرت امیر حمزہ دی شہادت تے حضور نو روندیاں ویکھیا. ایک روایت ہے کہ آپ نے 70 مرتبہ یعنی 70 تکبیراں آپ دے جنازے تے ادا کیتیاں نے, بھی ایک روایت ہے. تو بہرحال حضرت امیر حمزہ دا جسم مبارک مسلح کر دیتا گیا سی, یعنی اعضاء کٹے گئے سن, جسم اقدس دے ٹکڑے کیتے گئے سن. یہ بڑی نازک صورتحال سی. اور تاریخ الخمیس وچ اور مسند احمد وچ بھی روایت ہے کہ ہند بنت عتبہ نے آپ دا کلیجہ کڈیا اور انہوں چبان دی کوشش کی تھی. یہ حضرت امیر معاویہ دی والدہ ہے. ایتھے بڑا لوگ رولا پاندے نے, ویکھو جی کلیجے چبان والے, کلیجے کڈن والے. یاد رکھو سب تو پہلی گل, ایدی سند انتہائی ضعیف ہے اور کمزور روایت ہے. یہ راوی مجروح نے, انہاں تے جرح موجود ہے. نمبر 1, اگر یہ گل ہوئے بھی لوگوں نے لکھی بھی ہے, بیان بھی کیتی ہے, لوگ کردے نے, پھر بھی انہاں واسطے کوئی نقصان نہیں, کیونکہ بخاری شریف دی حدیث ہے الاسلام یہدم ما قبلہ, اسلام پہلیاں گلاں نو ختم کر دیندا ہے. جدو بندہ کلمہ پڑھ کے مسلمان ہوندا نا تے گناہاں تو انج پاک ہو جاندا ہے جویں اودی ماں نے انہوں اج ہی پیدا کیتا ہے. انہوں پھر پہلے مینے مارنے, پہلے تانے مارنے, توبہ تو پہلے دیاں گلاں سنانیاں, ایک خبیثاں تے لائناں دا کام ہے. مسلمان اودی حوصلہ افزائی کر دینے, اور شکر کر اللہ دی رحمت مل گئی ہے, اللہ نے تنوں جنت عطا فرما چھڑی. بات دی سمجھ آ رہی ہے کہ نہیں؟ ایک کلیجہ کڈ کے چبانا اور انہوں تھک دینا ایک گناہ ہے, ظلم ہے. اس تو بھی بڑا ظلم ہے شرک کرنا. انہوں نے توبہ کی تھی تے اللہ نے انہوں دا شرک معاف کر دیتا. 70 بیٹیاں زندہ درگور کر کے آن والے آ کے کہندے نے یا رسول اللہ کیا ساڈا ظلم معاف ہو سکتا ہے؟ حضور نے فرمایا کلمہ محمدی دی اندر انی طاقت ہے, 7 زمینہ تے 7 آسمانہ دا وزن اٹھا کے آؤ گے نا کلمہ محمدی دا صدقہ, اللہ اینا وزن بھی معاف فرما چھڑے گا. اور حضرت ہردہ واقعہ سناندے نے جنہوں ہون بھی سمجھ نہیں آئی انہوں قیامت تک نہیں آ سکتی. آپ صاحب تسی مزہ لو گے گل سن کے. اللہ اکبر. ایک کربلا دا ذمہ دار کون ہے؟ ہور کون ہے بھئی؟ قافلہ گھیرن والا کون ہے؟ کربلا دے میدان میں لے آن والا کون ہے؟ بولو. امام پاک نے تے بار بار آکھیا سی مینوں واپس جان دے, مینوں اسلامی سرحد تے جان دے, یا مینوں یزید کول جان دے, میں جا کے آپ دے نال گل کرنا. یہ شیعہ بھی لکھیا, سنیاں بھی لکھیا, ساریاں کتاباں چ واقعہ موجود ہے. لیکن ہور نے آکھیا نہ تہاڈی گل نہیں سننی, تہاڈی گل نہیں مننی, حتیٰ کہ آپ نو میدان کربلا تک لے آیا. این آخری وقت اللہ دی رحمت شامل حال ہوئی, توبہ دی توفیق نصیب ہو گئی. مولا حسین دے ہاتھ بیعت کی تھی, آپ دے نام تو جان قربان کر کے زمانے دے شہیداں دا سردار بن گیا. جنہوں سمجھ آئیے محبت نہ کہہ دے سبحان اللہ. ہن میرا سوال ہے, جیڑا گناہ گار حسین دے ہاتھ تے توبہ کرے او بخشیا جائے تے او دا جھنڈا بھی چکیا جائے تے او دا پرسا بھی کیتا جائے تے او دا دن بھی منایا جائے تے او دی عظمت نو سلامہ بھی پیش کیتیاں جان. کیوں؟ انہیں ظلم کرن دے باوجود, گناہ کرن دے باوجود مولا حسین دے ہاتھ تے بیعت کر لئیے,
مولا حسین نے نو معاف کر دیتا ہے، مولا حسین نے نو سینے نال لا لیا ہے، اے ساڈا ہیرو بن گیا ہے، اے ساڈا شہید بن گیا ہے، اے ساڈا قائد بن گیا ہے۔ میرا یہ سوال ہے یار تھوڑا جہا انصاف ہی کر چھڑو، کیا مرنا نہیں، جان نہیں دینی؟ جڑا حسین دے ہاتھ تے بیعت کرے وہ بخشیا جائے، تے جڑا حسین دے نانے دے ہاتھ تے بیعت کرے وہ کیوں نہ بخشیا جائے؟ کیا بات امیر معاویہ نے حسین دے نانے دے ہاتھ تے بیعت کیتی ہے، ابو سفیان نے حسین دے نانے دے ہاتھ تے بیعت کیتی ہے، ہند بنت عتبہ نے حسین دے نانے دے ہاتھ تے بیعت کیتی ہے، انہاں نال خدا بھی راضی ہو گیا ہے، سونا مصطفیٰ بھی راضی ہو گیا، رضی اللہ تعالی عنہم اجمعین بن گئے۔ اسی جنوں بھی مننے ہیں سونے نبی دی وجہ نال مننے ہیں۔ تو انہاں سارے دیاں اپنیاں شاناں نے، سبحان اللہ، جدا بھی ذکر چھڑ جائے۔ باقی مولا علی دا مقابلہ کون کر رہا ہے؟ کون کر رہا ہے؟ علی علی بولو علی کون کر رہا ہے؟ مولا علی تو افضل تین ہستیاں نے، صرف نبیاں تو علاوہ، رسولاں تو علاوہ مولا علی تو افضل سنیاں دے عقیدے دے مطابق صرف 3 ہستیاں نے، ابو بکر صدیق، عمر فاروق، عثمان غنی۔ مولا علی دا چوتھا نمبر ہے۔ باقی کدی کسے مولوی نے، کسے نعت خان نے، کسے سنی نے یہ جرت نہیں کیتی کہ حضرت امیر معاویہ نو مولا علی دے برابر سمجھیا جائے، سوال ہی پیدا نہیں ہوندا۔ انہاں دوواں ہستیاں وچ ہزاراں تے لکھاں درجیاں دا فرق ہے۔ ساڈا او عقیدہ ہے جڑا بریلی دے تاجدار بیان کر گئے نے، فرق مراتب بے شمار، حق با دستے حیدر کرار، فرق مراتب بے شمار، مگر معاویہ بھی ہمارے سردار، تان ان پہ کار فجار۔ امیر معاویہ زمین تے ہون تے مولا علی آسمان تے ہون، اس تو بھی زیادہ فرق ہے۔ لیکن یہ بھی گل سن لو، اسی زمین تے ہوئیے، امیر معاویہ آسمان تے ہون، یہ اس تو بھی زیادہ فرق ہے۔ اسی امیر معاویہ دے برابر نہیں آ سکتے، امیر معاویہ مولا علی دے برابر نہیں آ سکتے۔ یہ عقیدہ ہے۔ آ کے سانو پوچھو تو صحیح ساڈا عقیدہ کی ہے، تے انہاں دا ذکر اسی تاں کرنے ہاں کہ اج کل انہاں اتے حملہ بڑا شدید ہے، جڑی بیماری ہوئے نا دوا بھی وہی دینی چاہیے۔ ہن چونکہ انہاں دے تبرہ بازی ہو رہی ہے، یہ مولا علی دے مقابلے چ انہاں دا ذکر نہیں ہو رہا، اللہ دی قسم انہاں دے مقابلے چ ذکر نہیں ہو رہا۔ اسی انہاں دی عزت اور حرمت اور صحابیت دے تحفظ واسطے اے 2-4 گلاں کرنے ہاں، ورنہ الحمدللہ ساڈی زبان نو ذکر علی دا شرف حاصل ہے، ذکر صدیق دا شرف حاصل ہے، ذکر فاروق دا شرف حاصل ہے، ذکر عثمان غنی دا شرف حاصل ہے، ذکر مولا علی دا شرف حاصل ہے۔ اسی انہاں دا ذکر کرنے ہاں، حضور دے صحابی نے، احترام کرو، ادب کرو، انسان بنو، انہاں تے تنقید نہ کرو۔ ساری کائنات دے ولی مل کے بھی حضرت امیر معاویہ دے پیراں نال لگی ہوئی مٹی دا مقابلہ نہیں کر سکتے۔ تے جے انہاں دی یہ شان ہے پھر مولا علی دی کی شان ہوئے گی، جے مولا علی دی یہ شان ہے پھر عثمان غنی دی کی شان ہوئے گی، جے عثمان غنی دی یہ شان ہے پھر فاروق اعظم عمر جلی دی کی شان ہوئے گی، جے عمر جلی دی یہ شان ہے پھر ابو بکر صدیق دی کی شان ہوئے گی، جنہوں اللہ نے سارے نبیوں تے رسولوں تو بعد سب تو افضل مقام عطا فرمایا۔ اے اہل سنت دا عقیدہ ہے۔ ہاں تو دوستان گرامی، اے کتاب بھی ہے، کتاب الاحباب فی مناقب الآل والاصحاب، مشکاہ شریف دا جڑا باب المناقب ہے نا، یہ دا ترجمہ تے تشریح اس کتاب وچ میں رقم کیتی ہے، تے 5 کتاباں نے، تے ایک کتاب دا ہدیہ 500 روپیہ، کنا بولو؟ تے 5 کتاباں نے، تے شفقت فرماؤ تاکہ ساڈا ادارہ چلے۔ تقریر کسی نے یاد رکھی ہے تے کسی نے نہیں رکھی، لیکن کتاب تواڈے گھر رہے گی، تے انشاءاللہ العزیز تواڈیاں نسلاں پڑھن گیاں اور ہدایت نصیب ہوئے گی۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔